ہاں جی، السلام علیکم دوستو۔ تے چیک کرو جناب براق دی ویڈیو۔ براق ہن آپاں لگے آں جی کرن سیل۔ جے کسے دوست ویر نے لینا ہووے تے جناب رابطہ کر لیو، ٹھیک اے۔ پیور دیسی گھوڑا اے، کن جوڑ، ٹھیک اے۔ تے جس ویر نوں پسند ہووے، میں کہیا جے کسے اپنے شوقین ویر نے لینا ہووے تے تہانوں پتہ بریڈنگ وی کردا آ، ٹھیک اے۔ خوبصورت گھوڑا اے، نسلی آ۔ جے کسے نے شوقیہ رکھنا اے سواری واسطے وی، اس توں علاوہ جے کسے نے اپنا بریڈنگ واسطے رکھنا اے، گھوڑیاں گھاڑیاں رکھیاں، اوہدے واسطے وی بڑا زبردست ہونا۔ قاسم، پھڑیں ذرا، ایدھر نوں کریں ذرا۔ تے جے کسے شوقین ویر نے لینا ہووے رکھن واسطے یا گھوڑیاں واسطے، اوہدے لئی وی بڑا بہترین ہونا آ۔ آپاں لگے آں جی ایہنوں سیل کرن۔ تے میں کہیا جے کسے ساڈے پنجابی شوق دی فیملی نے لینا ہووے جناب، تے اوہنوں جائز مناسب جیہا کر کے دے دیاں گے۔ گھوڑا چنگا آ، نسلی آ، ٹھیک آ۔ تے جس شوقین ویر نے لینا ہووے، کیونکہ اپنے کافی سارے دوست ویر نیں جیہڑے گھوڑیاں دی ویڈیو دیکھدے آ۔ چھڈ دے قاسم، چھڈ دے۔ گھوڑیاں دی ویڈیو دیکھدے آ تے اوہ اپنا جیہڑا آ، میں کہیا ہو سکدا کسے نوں پسند ہووے، کوئی لینا چاہندا ہووے، کوئی شوقین ہووے خریدار، تے چلو رابطہ کر لوے۔ فیصل آباد اپنی لوکیشن آ، ٹھیک اے جی، فیصل آباد دی اپنی لوکیشن آ۔ جے کسے نے لینا ہووے تے رابطہ کر لئیو۔ اج 9 مئی دی فریش ویڈیو، جمعے دا دن آ تے اج ای میں ایہدی ویڈیو اپلوڈ کر دینی آ۔ جے کسے شوقین ویر نوں پتہ ہووے، تہانوں لینا ہووے، شوق کرنا ہووے تے رابطہ کر لیو، ٹھیک اے۔ لو جی، چیک کر لو، سواری دا وی بہترین آ ماشاءاللہ، ٹھیک آ۔ تہانوں پتہ ای ہونا، جس شوقین ویر نے لینا ہووے رابطہ کر لئیو، ٹھیک اے۔ لوکیشن فیصل آباد دی آ، نقرہ بریڈر گھوڑا آ۔ اصیل شریف، کوئی بری عادت نہیں، کوئی عیب نہیں جانور دے وچ، ٹھیک اے۔ اس گل دی تسلی تے گارنٹی آ۔ جیہڑا وی کوئی شوقین ویر لئے گا، انشاءاللہ اوہدا اچھا شوق کرائے گا جناب۔ اسیں سیل کر رہے آں، جے کسے ویر نے لینا ہووے تاں ساڈے نال رابطہ کر لیو، ٹھیک اے۔ واٹس ایپ نمبر سکرین تے چل رہیا جے، واٹس ایپ تے رابطہ کر لئیو۔